جو عرشاں فرشاں تے ہو رہا ہے او کرم سارا حضور دا ہے۔ جو عرشاں فرشاں تے ہو رہا ہے او کرم سارا حضور دا ہے۔ جو عرشاں فرشاں تے ہو رہا ہے او کرم سارا حضور دا ہے۔ نبیاں ولیاں فرشتیاں لئی، نبیاں ولیاں فرشتیاں لئی سخی دوارا حضور دا ہے۔ جو عرشاں فرشاں تے ہو رہا ہے او کرم سارا حضور دا ہے۔ جو عرشاں فرشاں تے ہو رہا ہے او کرم سارا حضور دا ہے۔ مشرکاں دا مطالبہ سی معجزہ کوئی وکھا سانو، مشرکاں دا مطالبہ سی معجزہ کوئی وکھا سانو۔ چن دو ٹوٹے تک کے آخر، چن دو ٹوٹے تک کے آخر کمال اشارہ حضور دا ہے۔ جو عرشاں فرشاں تے ہو رہا ہے او کرم سارا حضور دا ہے۔ جو عرشاں فرشاں تے ہو رہا ہے او کرم سارا حضور دا ہے۔ حسن سلمہ بلال بوذر زید عمار حمزہ جیا، حسن سلمہ بلال بوذر زید عمار حمزہ جیا، نبی دے کیتے نے رج نظارے، نبی دے کیتے نے رج نظارے کہ ہر پیارا حضور دا ہے۔ جو عرشاں فرشاں تے ہو رہا ہے او کرم سارا حضور دا ہے۔ جو عرشاں فرشاں تے ہو رہا ہے او کرم سارا حضور دا ہے۔ او کے سکھولن تے آئے تیامن، او کملی اوڑن تے آئے تیامن، او کے سکھولن تے آئے تیامن، او کملی اوڑن تے آئے تیامن، او صاف دسدا قرآن اندر، او صاف دسدا قرآن اندر کہ ہر سپارہ حضور دا ہے۔ جو عرشاں فرشاں تے ہو رہا ہے او کرم سارا حضور دا ہے۔ جو عرشاں فرشاں تے ہو رہا ہے او کرم سارا حضور دا ہے۔ نکیراں جا کے حضور اگے عرض میری سناونی ہے، نکیراں جا کے حضور اگے عرض میری سناونی ہے، کہندا
حسنین طلب میری اے کہندا حسنین طلب میری تے بس نظارہ حضور دا اے جو عرشاں فرشاں تے ہو رہا ہے او کرم سارا حضور دا اے جو عرشاں فرشاں تے ہو رہا ہے او کرم سارا حضور دا اے او کرم سارا